بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله مولانا العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. جنن اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھ حضور دی ذات تے. جنہاں حضرات نے درود شریف پڑھے ہیں کرسیاں والوں دے علاوہ وہ تھوڑا تھوڑا قریب ہوئے, اور پچھلے ساتھی کرسیاں والے نوں قانونی طور تے استثناء حاصل, اور جڑے حضرات مسجد دے اندر بیٹھے ہیں اگر آواز پہنچ رہی ہے تو ذرا تشریف لے آؤ باہر, جزاک اللہ, نہیں تے اسی اندر آ جانا. ایکو کم کر لو, آ جاؤ ماشاء اللہ, سپیکر والے دے علاوہ سارے آ جاؤ. آ جاؤ بیٹا, دیوار چھوڑ دیو, شاباش, آ جاؤ آ جاؤ, سب باہر آؤ, بڑی جگہ پہ ہے ماشاء اللہ. جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ ماشاء اللہ. آئیے بھی آئیے, پیچھے بھی کافی جگہ ہے ماشاء اللہ. اچھا خاصا مجمع دا بھرم اندر بیٹھا. انتہائی قابل صد احترام معزز محترم اشتے اشتے تشریف فرما حضرات علماء کرام, قابل صد احترام بزرگو, دوستو, عزیز بھائیو, واجب تکریم محترمہ مکرمہ با حیا با پردہ اسلامی ماؤں بہنوں, برادری عزیز شفیق مکرم خطیب اسلام حضرت مولانا محمد عثمان شاکر صاحب دامت برکاتم العالیہ دے پیار کرے حکم تے دین دی نسبت نال اللہ دا فضل ہویا کہ میری اور تواڈی ملاقات ہوئی. اللہ اے ملاقات دونوں جہاناں وچ کامیابی دا سبب فرمائے. آمین. میرے تو قبل خطیب اسلام حضرت مولانا بشیر احمد خاکی صاحب بہت ہی پیاری گفتگو فرما چکے نے, میں انہاں دیاں کافی تقریراں سنیاں نے, اج انہاں سر وی لائی اوتے بیٹھے سن تے لوکاں کہیا بھی خاکی صاحب سر لا رہے ہیں, میں کہ جی سریلے بندے نال روٹی کھا گئے.
نسبت دا پھر اثر تے ہوندے. شیخ سعدی رحمت اللہ علیہ فرماندے نے کہ میں ایک جگہ مٹی چکی تے مٹی سونگی تے مٹی چوں خوشبو آئی. یہ جڑے شاعر لوگ ہوندے نے اپنے تخیل وچ رہندے نے, کدی ایویں چن نال گل کیتی کدی سورج نال گل کیتی, بھاویں کوئی بولے نہ بولے. انہاں مٹی نوں پچھیا بھی مٹی چ خوشبو ہوندی نہیں, تیرے وچ خوشبو کتوں آئی؟ مٹی نے کہا میری ذاتی خوشبو نہیں, میں گلاب دے پودے دے تھلے ساں, صبح سویرے سویرے ہوا چلدی سی تے گلاب دیاں پتیاں میرے تے ڈگدیاں سن, اے گلاب دی سنگت وچ رہ کے میں بھی خوشبودار ہو. نسبت دا بڑا اثر. جے گلاب دی سنگت وچ مٹی آ جائے تے اودے وچ خوشبو آ جاندی, تے جڑا مصطفیٰ دی سنگت وچ آ جائے صلی اللہ علیہ وسلم, بولو بولو یار ذرا, اے اندر والے بندے اجے بھی باہر نہیں آئے. ویسے دل میرا کردا سٹیج اندر لے جاواں. بٹو صاحب ایتھے آ گئے ساڈے کول, جڑے حضور دی سنگت وچ رل گئے, جے گلاب دی سنگت وچ رہ کے مٹی خوشبودار ہو سکتی ہے, حضور دی سنگت وچ 23 سال رہن والے او کنے ایماندار ہون گے بھائی. میں چونکہ نقطہ چینی نہیں کردا, کیونکہ چینی سارے نو ہضم نہیں ہوندی. نقطہ چینی کریے تے حالات خراب ہوندے نے, تے اسی حالات بگاڑن والے نہیں سوارن والے. اس لئے میں نقطے تے گزارا کرنا وچ چینی شامل نہیں کرتا. گھبرا گئے ہو تسی یار, نقطہ چینی شوگر دے مریض بھی عجیب نے, دو دو کلو لڈو کھا جاندے نے چاہ پھکی دی ہوئی, کمال ہے بھائی. تے دعا کرو اللہ کریم جتنے بھی مریض نے جس مرض دے وچ مبتلا نے, اللہ آج دی اس خوبصورت ختم نبوت کانفرنس دی برکت نال سب نو شفا کاملہ عطا فرمائے. ویکھنا تسی میرے والے بھائی, جن حضرات بھی آ رہے ہیں سٹیج تے آن گے تے تسی میرے والے ویکھو. آؤ جی آؤ. ماشاءاللہ, یہ ساری قوم کی ویسے بھی عادت ہے کہ جڑا کرسی تے بیٹھے انہوں پسند نہیں کرتے. ایک آج کی گل نہیں ہے, جدو دا پاکستان بنیا اسی اسے رولے چ پئے ہیں, جڑا کرسی تے آندا ہے انہوں کہنے اتر. بھلا کرسی چھڈنی سوکھی ہوندی ہے؟ اس لئی اسی کرسی نال پیار نہیں کرتے, اسا آیت الکرسی نال پیار کرنے. اے کرسی تے ایدہ دھیان مینوں رکھنا پینا. او کوئی کرسی ہے جڑی چوری ہو جائے, او کوئی مینڈیٹ ہے جڑا چوری ہو جائے. او اے کرسی چوری ہوئے انہوں پیار ہی نہ کرو. آیت الکرسی نہ خود چوری ہوندی ہے نہ ایمان چوری ہون دیتی ہے. آیت الکرسی ساڈے ایمان دی بھی حفاظت کردی ہے, ساڈی جان دی بھی حفاظت کردی ہے. پڑھتے سارے نے سمجھتے کوئی کوئی نہیں. تو میں عرض کر رہا سا نسبت اچھی شاید اچھا نال ہوئے تھے. نسبت بدلی قسمت بدلی. قرآن کریم کدا کلام ہے؟ بولو یار سارے, جنہوں نے پتا وہ بولو, باقی چپ رہو.
بیٹا ایک گوڑے چھڑ دے تھوڑے جہاں آواز نکلے گی انشاءاللہ. تالے شالے کھولو سیدھے ہو کے بیٹھو. جی تو نکاح ہوں اس ویلے تھی انج نہیں پہنتے بھائی. قرآن اللہ دا کلام, اللہ دی ذات بھی عیب ہے. یہ تسی بھی نہ بولو تو پھر گوانڈی بولن گے. اللہ دی ذات لا عیب ہے تے او دا کلام بھی لا عیب ہے. قرآن کریم دے نال جڑی شے جڑ جائے اللہ انہوں بھی عزت دیتا ہے. بے شمار دلائل نے. ایک کپڑا ہوئے جنہیں مولانا عثمان شاکر صاحب استعمال کرتے ہیں, ایک میں کرتا ہوں, ایک مولانا بشیر احمد صاحب کرتے ہیں, ایک مولانا فاروق صاحب کرتے ہیں. مولویوں کو اکثر رومال ہوتے ہیں, ہوندے ہی رومال نے. ایک مسیتوں کڈیا موڑے تے رومال رکھا تے دوسری مسیتی تر گیا. نہ لمبی چوڑی جائیداد بنائی نہ دل لگا. لیکن اگر چھوٹا جیا ٹکڑا کپڑے دا انہوں قرآن دا غراب بنا دیئے, باقی کپڑے نال لوگ منہ بھی صاف کر دے, ہاتھ بھی صاف کر دے, جسم بھی صاف کر دے, زمین تے رکھ کے اتنے بیٹھ بھی جاندے نے, لیکن جدو نسبت کپڑے دی قرآن نال ہو جاندی ہے پھر جو بندی بریلوی بابی حیاتی نماتی سماتی جماعتی سارے اس کپڑے دی عزت کرتے ہیں. کیوں بھائی کیوں کر دیو کپڑے دے ہے؟ انہوں نے کہا گل کپڑے دی نہیں, گل نسبت دی ہے. مولوی نال کپڑے دی نسبت, پیر نال کپڑے دی نسبت, وزیر نال کپڑے دی نسبت, او دا مقام ہو رہے. یہ قرآن نال ہو جائے تو او دا مقام ہو رہے. جدو بھی بندے نے قرآن کریم پڑھن لئی چکنا یا قسم چکن لئی چکنا ہتھانے کس وقت پہننا قرآن, اوکڑا قرآن دے مطابق فیصلہ کر دینا. چوری کیتی ہے نہیں کیتی, چپ قرآن. بندہ پوچھے قرآن قسمہ وسط نہیں سی آیا, یہ پڑھن لئی آیا سی, یہ زندہ دی کتاب سی, مردے دی کتاب سمجھ لئیے. کوئی بندہ تلاوت لئی قرآن کریم جدو چکد ہے پہلے ہاتھ کپڑے نو لگ جائے, پھر وہ سینے نال قرآن لاندا ہے. جڑے کپڑے دے وچ میں بڑا نظراتی جا مولویاں تے نظراتی جی میں گل کرنی, اللہ کرے تانوں سمجھا سکا میں, کیونکہ بہت بڑے خطیب دے کول بیٹھا. جدو وڈے دو خطیب بیٹھے ہون تے میرے جیسا معذور خطیب سوچ سوچ کے تقریر کردا ہے. جویں گنجا گیا سی حجامت کران تے نائی نوں پوچھا کنے پیسے لے گا, انہوں نے کہا لوکاں تو دس لینا تے تو وی لواں. وہ کہا میرا جنڈا ہی کوئی نہیں, میرے کو بھی کیوں لینے نہیں. انہیں کہا دس کٹن دے دس لبن دے. خطیب دی مسجد میں قسمے بندہ تقریر کرے نا خاکی صاحب تے بڑو ڈبل پیسے لینے چاہیے نے. کیوں تقریر لب لب کے کرنی ہوتی, کیونکہ سامعین نے کہنا یہ تو چنگی گل اسا مولوی کو سنی. بھائی جس کپڑے دے وچ قرآن ہے نا, یہ جملہ ہوں انہوں نے سمجھ آنا ہے ساکر صاحب جنہوں نے شناختی کارڈ تے ابا صحیح لکھے ہوئے. ہوں باقی میں نہیں پتا کہ میں کی آخیا. جس کپڑے دے وچ قرآن ہے نا, جی اودی عزت کر دیو کہ کپڑے وچ قرآن ہے, پھر اس حجرے دی بھی عزت کرو جہد وچ صاحب قرآن ہے. اس حجرے دی بھی عزت کرو اور اس دی بھی عزت کرو جیدا حجرہ ہے. او بندہ بولے جیدی ایسا ماں ہے, او بندہ بولے جیدی ایسا ماں مند ہے. اگر کوئی نہیں مندا ناراضگی والی گل کوئی نہیں بھائی, اگر کوئی مہمان بیٹھا ہے ویلکم تشریف رکھے عالم و سہلا مرحبا, انہوں بالکل تکلیف نہیں دیندے, زبردستی بھی نہیں کردے. بس وہ بندہ بولے جڑا نبی دیاں بیویاں نو ماں مندا ہے.
میں سین سین دی گل ہی نہیں کردا، گھبرانا بھی نہیں، سب سے پہلے آپ نے گھبرانا نہیں۔ کوئی بندہ اس کپڑے کی توہین نہیں کرتا جڑا قرآن کے خلاف ہے، جے دے وچ قرآن ہے اونوں مان گیا ہے، جے دے وچ قرآن ہے۔ اصل وچ تانوں بھابیاں لایا سر تے، تسی بے سریاں گلاں ہی نہیں سن دے، مذاق نہیں نہ کرنا۔ اے مینوں وی سر آؤں دی ہے، پہلے تھوڑی جی بے سری نہیں میں لانا انشاءاللہ، میں پتا ہے نا تبھی تو میں کیا پہلے میں گلا کرنا سر دیاں نہیں سمجھ آئی، وہ بھی کوئی سر ہے جے دے وچ سر نہ ہوئے، اس تو بڑی سر والی گل ہی کوئی نہیں جڑی میں کیتی۔ بھائی جے دے وچ قرآن ہے اونوں سارے مان گئے ہو، تے جے دے وچ صاحب قرآن ہے اچھا بھائی اگلی گل کر، قرآن کریم پڑھن لئی چکیا غلاف ہٹایا وچ قرآن برآمد ہویا ہے، تے مینوں قسم ہے او دی جنے قرآن نازل کیتا ہے، جے کپڑا ہٹائے گا نا وچوں قرآن برآمد ہوئے گا، قیامت والے دن جدوں ایسا دا حجرا کھلے گا وچوں صاحب قرآن برآمد ہوئے گا۔ اس تو بڑی اپنی ایسا دی عظمت کی ہے، اس تو بڑی اپنی ایسا کول دولت کی ہے، اس تو بڑی اپنی ایسا دی شان کی پوچھنا ہے کہ کل قیامت والے دن ہر کوئی دلیل لے آئے گا، میں مسلمان، میں کلمہ گو، میں عاشق رسول، میں حافظ قرآن، میں محدث، میں مفسر، میں بقی، میں تابی، میں صحابی، ہر کوئی اپنی دولت پیش کرے گا، ایسا تیرے کل کی دولت ہے، ایسا پھڑ لکے گی اللہ، پھڑ چابیاں کھول حجرا وچ ویکھ کیڑی دولت میرے کول ہے۔ کپڑا ہٹایا قرآن برآمد ہویا، سجے بھی گتا، کھبے بھی گتا، وچ قرآن، سجے بھی گتا، کھبے بھی گتا، وچ قرآن۔ ہن میں پہلے قرآن چکیا تے ہاتھ لگا ہے کپڑے نوں، کپڑا ہٹایا ہن ہاتھ لگا ہے گتے نوں۔ اچھا سر لگتا میرا ہی ہاتھ لگتا ہے، تہاڈا نہیں لگتا والا دے بندے ہو جڑے جڑے قرآن پاک نو ویکھدے ہو، جے ویکھے ہویا تے او تے بولو نا، میں گتے نو ہاتھ لایا، سجے بھی گتا، کھبے بھی گتا۔ میں کہ مولانا عثمان چاکر صاحب، مولانا مشیر کاکی صاحب، شیر پنجاب صاحب یہاں آنے لے، اچھا آ گئے، چلو ابھی ابھی خبر آئی ہے وہ بھی آ گئے۔ میں آ کے حضرت جی مسئلہ دسو، یہ گتا قرآن نہیں ہے، لہذا میرا دل کرتا ہے معاذ اللہ کہ میں انہوں جدا کر دیا، قرآن نو میں کچھ نہیں کہنا، نال میں رہن نہیں دینا۔ یہ کہنے گے مولوی صاحب عزت تیری بڑی، احترام بھی تیرا بڑا ہے، مہمان بھی تو بڑا ہے، ایک گل سن لا، یہ گتا جدا کیتا نا تو تینوں اسی جدا کر دینا۔ وجہ میں کہ یار میں قرآن نو کچھ نہیں آکھیا، میں تے گتا جڑا نال لگا ہے نا اینو جدا پیا کہندا بھائی گل گتے دی نہیں ہے، اے ادوں تک گتا سی جدوں دکان تے سی، ہن چوکے قرآن نال لگ گیا ہے، ہن چوکے قرآن نال لگ گیا ہے، ہن ادی توہین نہیں کرن دینی۔ اچھا بھائی گل تے مک گئی، جے گتا قرآن نال لگ جائے او دی توہین نہیں کرن دیندے، تے جڑے جڑے مصطفیٰ نال لگ گئے نے، او صدیق ہوے، عمر ہوے، عثمان ہوے، علی ہوے، طلحہ ہوے، زبیر ہوے، سعد ہوے، سعید ہوے، کوئی بھی ہوے جڑا امام دی حالت نال حضور نال لگ گیا ہے، گتے نو چمی جانے تے او سچے نو ٹی وی تے بیٹھ کے پڑھی جانا نا ہوئے یاسین قادری کم ہو کرے جو نہیں کر دے پادری، خدا دا خوف کر، او دے بارے بک رہی ہیں کہ جدا ہاتھ حضور نے فرمایا میرا ہاتھ ہے،
جڑا دو مرتبہ حضور دے دروازے تے دلہا بن کے آیا ہے رب نوں نہیں پتا تینوں پتا لگ گیا سمجھ گئے ہو میں کی آکھیا گتا قرآن نال لگ گیا میں کہ یا اللہ یہ بھی ہے جڑا ایسا دے حجرے چ جڑا ہولی بولے وہ عقیدہ نہ رکھدا ہوئے گا جڑا اچھی بولے پتا ہے اللہ جڑا اچھی بولے انو جلدی مکے مدینے دی سیر عطا فرما یا اللہ جڑا ہور اچھی بولے اج رات خواب وچ حضور دا دیدار بھی عطا فرما یا اللہ جڑا ہور اچھی بولے دی نسل حافظ قرآن پیدا کر عالم دین پیدا کر یا اللہ جڑا تل لا کے بولے قیامت تک کے دن نسل کوئی مشرک پیدا نہ ہوے کوئی بدعتی پیدا نہ ہوے یا اللہ جڑا اجے بھی تیرے نبی دے حق وچ نہ بولے گھر جاوے تے نکو دی ماں دو گھنٹے گنڈا نہ کھول اس تو بڑی ہوڑ میرے کول کوئی بد دعا نہ بولو مرضی تہاڈی کھڑے رہنا باہر ہائے یا اللہ اے بھی بھی عیب او بھی بھی عیب اے دو گتیاں چ اللہ فرماتا ہے جا جا مدینے ویکھ کلا او بھی نہیں ہائے ہائے کلا او بھی نہیں جے اے دو گتیاں چ نا تے او دو سچیاں چ سبحان اللہ ہائے اے دو گتیاں چ تے او دو سچیاں چ اینوں جلد کیتے ہی دکاندار اونوں جلد کیتے ہی پروردگار اے گتے لائے نے دکاندار نے او سچے نال لائے نے پروردگار نے اے دکاندار دا کم کچا ہو سکدا ہے پروردگار دا کم کچا نہیں ہو سکدا رب نے نبی نال جوڑے ہی او نے جڑے پکے سی آواز نہیں آئی بالکل آواز نہیں آئی جڑے رب نے جوڑے نے نا رب نے چن چن کے ہم اپنے محبوب نو عطا کیتے نے لوگ جاندے نے دکان تے سبزی فروٹ والی دکان تے ہاں بھائی سیب کیڑے نے او جی 500 روپے کلو اچھا جی ٹھیک ہے 600 لے لئی لیکن میں لینے چن کے نے اوپر سیب چوندا ہے اے ٹھیک ہے اے ٹھیک ہے اے کچا ہے اے بھی ٹھیک ہے اے کانا ہے انہیں کہا باجی لے جاؤ کانا انہیں کہا کانے کھان دے قابل نہیں ہوں دے سٹن دے قابل ہوں دے نے اللہ دیا بندیا کانا سیب پسند کوئی نہیں کردا کانا سیب کوئی نہیں پسند کرتا تو کانا نبی کڑی پھرنا ہے وہ کہندے نے ایک بندہ سی کانا انہوں رشتہ کوئی نہ دے کانا انہوں رشتہ کوئی نہ دے تو نبوت لے پھرنا ہے وہ کانا انہوں رشتہ کوئی نہ دے وچولا لبیا رشتے کروانا لبیا جدوں دے وچولے آئے نے نا اودے تے رولا ہی پے اس واسطے سی کہنا ہے وچولا نہ ہوے چلو اے وی تانوں گل سمجھنی ہے چلو او لاتے ہو لیندے اونے کیا چک چکا کے رشتہ لب لے برات گئی دلہے دا پیو ہن کہے او جی اللہ دی مرضی بڑا موحد بنے بیٹھا سی اللہ جی میں چاہے کرے اللہ دی مرضی اللہ جی میں چاہے کرے اللہ دے کمائی کو دخل دے سکدا ہے اگو دلہن دا پیو کہے جی جی بالکل ٹھیک ہے اللہ جی میں چاہے کرے اللہ دی مرضی ہے جی اللہ جی مالک جو ہے جی تھوڑی دیر بعد پھر دلہن دا پیو کہے اللہ دی مرضی جی اللہ بڑا قدیر ہے جی اللہ جو چاہے کرے جی ادھر دی شے ادھر لا دے جی او دلہن دا پیو کہے جی جی بالکل ٹھیک ہے اللہ اخیر پنجویں چھویں ویری دلہن دے پیو کہے تینوں کیڑے پین وچ گل کی یہ تو بار بار میرے سامنے تو توحید بجان کری جانا ہے
اس آخیا بس اللہ دے کام نے میرا پتر یک چشمے گل اوسا اللہ دی مرضی انجی ہے پھر جویں اللہ چاہے انجے کرے تیرا پتر یک چشمہ گل لے میری تھی بالکل لے انہوں نے کہا کی مطلب انہوں نے کہا تیرے دی ایک اکھ کوئی نہیں میری کڑی دی دونوں کوئی یعنی مرزا کانا ہے ہی سی او دے منن والے بالکل نے اکھاں ہوندیاں تے ایڈے سوڑے نو چھڈ دے نہیں سمجھ آئی یار نہیں سمجھ آئی یار نہیں سمجھ آئی اکھاں ہوندیاں تے ایڈے حسین نو چھڈ دے ایڈے با کمال نو چھڈ دے آمنہ دے لال نو چھڈ دے محبوب رب ذل جلال نو چھڈ دے اکھاں ہوندیاں بدر الدجا شمس الضحا خیر الورا بلغ الاولا نو چھڈ دے اکھاں ہوندیاں تے ایڈے سنے حسین نو چھڈ دے لہذا دونوں اکھاں کوئی نہیں نا انے ہو گئے نے اللہ دی قسم اے سانو جڑا اللہ نے محبوب دتا ہے نا او صرف نبی نہیں نبیاں دا وی نبی ہے صرف نبی نہیں نبیاں دا وی نبی ہے صرف رسول نہیں رسولاں دا وی رسول ہے صرف امام نہیں اماماں دا وی امام ہے صرف سونا نہیں سونیاں تو وی مزمل مدثر تے پھلاں دا سہرا چن لوت کے محمد دا چہرہ حسینہ جمیلاں دا منہ موڑ دتا محمد بنا رب قلم توڑ دتا قرآن کتنی عظمت والی کتاب قرآن کتنی شان والی کتاب ہے کپڑا لگ گیا قرآن نال اعلی ہو گیا گتا لگ گیا قرآن نال اعلی ہو گیا لکڑی لگ گئی قرآن نال آلہ ہو گئی کاغذ لگ گیا قرآن نال کوئی تسی بولو یفیوں آلہ ہو کپڑا لگ گیا قرآن نال بولا لکڑی کاغذ اچھی یہ کپڑا قرآن نال لگ کے آلہ ہو گیا ہے کاغذ قرآن نال لگ کے آلہ ہو گیا ہے گتا قرآن نال لگ کے آلہ ہو گیا ہے جڑا بندہ قرآن نال لگ جائے کتنی خدا عزت دیندا ہے مسجد نمازیاں نال پری ہوئی اللہ کرے مسجداں بھر جان نمازیاں نال آمین اچھی بولو آمین یہ تانوں بھی آمین دی تلقین کرنی پے پھر میرے خیال ہے سانوں خطابت چھڈ دینی چاہیے ساڈے نال آمین تے مناظرے کر دیو تے آپ کہندے نہیں اچھی کہو اللہ کرے مسجداں بھر جان نمازیاں نال مسجداں بھریاں ہوندیاں نے اگے بھریاں ہوندیاں سن مسجد بھری ہوئی ہے نمازیاں نال ایم پی اے صاحب موجود ایم این اے صاحب موجود وزیر صاحب موجود چودھری صاحب موجود نمبردار صاحب موجود تھانے دار صاحب موجود محلے دار صاحب موجود نماز وچ دو منٹ رہ گئے نے تے بابیاں دا بی پی جویں جویں لیٹ ہوئی جاندی ہے بابیاں دا بی پی تے مولوی تے اچھا بی پی بڑا پڑھا لکھیا ہے بی پی بڑا سمجھدار ہے اے ماڑے نو ویکھ کے اُتے ہو جاندا ہے اُتلے نو ویکھ کے تلے ہو جاندا ہے بڑا پڑھا لکھیا بی پی بی پی خدا دی قسم ہے ماڑے نو ویکھ کے اپ تے جے کو تھانے دار نظر آ جائے پھر ڈاؤن ہو جاندا شاباش بھائی سب تو زیادہ بی پی اُدو گرم چڑھدا ہے تے بڑی چڑھائی چڑھدا ہے جدو کو مولوی لیٹ ہو جائے میں کہہ دوں نا بابے دو کم چھڑ دیں کہ نہ تو بڑا ولی کوئی گھر وچ نو آنو تنگ نہ کرن اللہ دی قسم ہے نہ تو بڑا ولی کوئی نہیں دو کم چھڑ بڑا نقطہ جو سن 2024 دا سب تو بڑا نقطہ چلو گھر وچ نو آنو تنگ نہ کرن مسجد تے مولوی نو تنگ نہ کرن بابے تو بڑا ولی کوئی نہیں تے دونوں کماں تو باز نہیں آندے اے کوئی ٹوٹیاں تے وضو کردا بیٹھا ہو نا نوجوان تے تھوڑا جا پانی زیادہ کھول لے ایتھوں بابا پھڑ لیندا بل تیرے پیو دینا جے بیچارہ کدی مسجد تے آ کے کوئی قسمت دا ماریا مسجد تے آ جائے کدی جڑا کدی نہ آیا ہو تے آ جائے بابے انج ویندے نے جویں کہانی مجبوتا ویل ویکھ
او بلے اوئے بلے اوئے تو بھی آ گیا کیا بات ہے بلے اوئے بلے بابا کو منڈا کہندا ہے جی بابا جی معافی چاہنا اج آ گیا اگے میرے پیو دی توبہ تسی سنبھال لو کاش کہ تو اے سمجھدا کہ اللہ آ گیا نا ہن اے پکا کر دے اللہ نال کال ملاندا نا تو نو گھریاں بعد بچے نو کئی جگہ تے ماشاءاللہ ساڈی مسجداں ننگے سر نماز پڑھدا ہوے نا تے بابے او کھجی دی ٹوپی چوک کے سر تے رکھ دے نماز دے دوران ہی تے یا سلام پھیردا ہے نہیں ہوئی تیری انہاں کہے جے نہیں ہوئی نا پر بہت تیری ہوئی کوئی ایک رول ہے بھائی میں گل کر رہا سا قرآن دی مسجداں بھر جان امام دو منٹ ادھا منٹ لیٹ ہو جائے لوگی مسلے وال نہیں ویندے دروازے وال ویندے نے آیا نہیں میں کہ شہباز شریف صاحب خدا تینوں تیسری ویری وزیر اعظم بنائے مینوں کوئی اعتراض نہیں کیوں میں تے بڑھنا نہیں یا تے میرا چاہنا سوے میں تو بڑھنا کوئی نہیں اللہ تیرو تیسری ویری بنائے زرداری صاحب پہنے تو چوتھی ویری صدر بن نماز دا ٹائم ہو گیا ہے اج مہربانی کرو مولوی نہیں آیا اج پڑھا دیو نا انہاں کہ جی جس قوم نو کل ولا نہیں ہوندی اس ویلے مولوی دا انتظار کیتا جاندا آگہ کاری صاحب سبحان اللہ آگہ مولوی صاحب آئے نے موٹر سائیکل تے یا سائیکل تے آئے نے آ کے کھڑا کیتا سائیکل تے تالا لایا کھمبے دے نال دیسی قسم دا وضو کیتا مصلے تے آیا تھانے دار صاحب پیچھے تحصیل دار صاحب پیچھے نمبردار صاحب پیچھے چودھری صاحب پیچھے ایم پی اے صاحب پیچھے ایم ایل اے صاحب پیچھے تاجر صاحب پیچھے مل آنر پیچھے سلام پھیریا کہ اکاری صاحب مولانا صاحب سید قوم دائیں کہن لگا کوئی نہ کوئی نہ میں کا پراڈو تے آیا ہے کہن دا نہیں سیکل تے آیا جنوں برے کا بھی کوئی نہیں میں کا کوٹھی وچ رہنا ہے کہن دا مسجد حجر وچ رہنا جنوں بوا بھی کوئی نہیں میں کا کوئی کروڑا پتی ہے کہن لگا نہیں نہیں میں تے دودھ پتی پینا میں کوئی کروڑا پتی نہیں میں کوئی اربا پتی نہیں کی پوچھنا ہے مولوی صاحب میری تے تنخواہ نہیں ہے جڑی 15 دن بعد مک جاندی ہے اس وا میں اکھا پھر تینوں اے شانہ کتھوں ملیاں نے کہن لگا میرے قبیلے دا کمال نہیں میری قوم دا کمال نہیں میرے قد کاٹ دا کمال نہیں میری عظمت جڑی بنی ہوئی ہے اے جڑی کتاب اللہ نے میرے سینے چ رکھی ہے قرآن دا کمال اے اللہ دے قرآن دا کمال ہے اللہ نے میرے سینے وچ قرآن رکھے آئے تے رب نے جنوں قرآن عطا کیتا انہوں اللہ پھر عزتاں بھی عطا کر دے اللہ بلندیاں بھی عطا کر دے اللہ شانہ بھی عطا کر دے ممبر تے عالم بیٹھا ہے قرآن والا مصلے تے قرآن والا کھڑا جے آنا ذرا میں سب تو پہلے قرآن والے دی گل کراں اے کون اے اینو آمنہ دا چن کہندے نے انہاں نو عبداللہ دا درے یتیم کہندے نے انہاں نو مصطفیٰ کہندے نے انہاں نو مجتبیٰ کہندے نے انہاں نو کائنات دا امام کہندے نے انہاں نو جگاں دا سلطان کہندے نے انہاں نو بدر منیر کہندے نے انہاں نو سب تو اعلی تے اونچا تے سچا تے بہتر تے برتر تے ساقی کوثر تے شافی محشر کہندے نے انہاں دے سینے نو عالم نشرا کہندے نے انہاں دے تاج نو ختم نبوت کہندے نے انہاں دے معراج نو عرشاں دی سیر کہندے نے انہاں دے پسینے نو خوشبودار کہندے نے ایڈا سونا تے من موہنا محمد ہے کہن والا اپنے ذوق وچ کہندا ہے کیونکہ ماں کا نا محمد ابا احد جالکم ولیکن رسول اللہ وخاتم النبی
أرسلناك إلا رحمة للعالمين فإنك لعلى خلق عظيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله وداعيا إلى الله وداعيا إلى الله وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا كهن والا كندا كوي عجم کے لیے تسی انج کرو میں مولانا منظور صاحب نے شعر سناواں پھر آ جا تسی سا کڑ گل سنو جے سا نکل گیا نا تے کسی ایک منٹ گھر نہیں رکھنا نہیں سمجھ آئی آ گئے نا جی ٹھیک ہو ٹھیک ہو مینو پٹری تو چڑھن دو بلال واسطے بھی دعا ہوئے گی اشرف واسطے ہوئے گی تو جو ہے کوئی عجم کے لیے میں کل پانچ تقریراں کیتی میرا جسم بھی دیکھو نعرہ تکبیر حضرت علامہ شبیر احمد عثمانی صاحب اس وقت میرا گلے دیا 90% گراریاں باندھنے کوئی عجم کے لیے کوئی عرب کے لیے میرا مزہ آ جائے سبحان اللہ دا واحد بولو سنت دے پابند بولو صدیقی بولو فاروقی بولو عثمانی بولو ارے حیدری بولو کوئی عجم کے لیے کوئی عرب کے لیے عجم کے لیے مولانا عثمان صاحب کوئی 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 عجم کے لیے کوئی عرب کے لیے میرے محبوب جو آئے تو آئے سب کے لیے میرے محبوب جو آئے پڑھو سارے میرے محبوب جو آئے تو آئے سب کے لیے بس گنگا نہ بولے بلکہ ہر کوئی بولے کوئی عجم کے لیے کوئی عرب کے لیے کوئی عجم کے لیے کوئی عرب کے لیے میرے محبوب جو آئے تو آئے سب کے لیے سنا جو نام محمد سنا جو نام محمد تو دل پکار اٹھا نظر جھکاؤ ان کے ادب کے لیے میرے محبوب جو آئے تو آئے آئے سب کے لیے اللہ قرآن بھی بیعیب ہے تو تیرا محبوب بھی اچھی آنکھا تیرا محبوب بھی ساڑے نبی دا چہرہ بھی زلفاں بھی اکھاں بھی
تاج بھی معراج بھی مزاج بھی میلاد بھی عنوان بھی بیان بھی کلام بھی زبان بھی دندان بھی پیغام بھی لسان بھی سینہ بھی. اچھا مولانا سب کچھ سبحان اللہ بھی نال لے گئے. آ جانے یار سینہ بھی سارے نہ بولو جدا کی دا بولے سینہ بھی نبی دا پسینہ بھی اونچی پسینہ بھی خزینہ بھی کردار گفتار رفتار چال جلال جمال خیال القاب ازواج بنات صداقت عدالت سخاوت شجاعت دیانت امانت شرافت لطافت فصاحت بلاغت نبوت ختم نبوت. آواز آؤ ختم نبوت ختم نبوت ختم نبوت ختم نبوت ختم نبوت ختم نبوت. دونوں ہاتھ کھڑے کر کے ختم نبوت دو دفعہ زندہ باد. ختم نبوت ختم نبوت. اے قرآن بھی بے عیب ہے جدے تے نازل ہویا ہے جڑا اے تے شک کرے او بھی مسلمان نہیں تے جڑا او تے شک کرے تے جڑا اے نو چک لے او بھی آلہ. توجہ ہے جزاک اللہ جی اللہ خوش رکھے. جڑا اے نو چک لے مثلا بازار وچ کوئی بندہ قرآن چکی جاندا ہو کوئی اونوں کنڈ نہیں کردا. کیوں نہیں کردے بھائی اے بندے نوں تو کنڈ نہیں کر رہے یا جڑی شے چکی جاندا ہے اونوں کنڈ نہیں کردے؟ بولو نا. او بھائی اگے ٹر بھائی اگے ٹر. کیوں تو قرآن چکیا ہویا ہے؟ پھر کھرڑیاں والے دے حضور دوستو مینوں گل کہن دیو جڑا بندہ 1445 سال بعد اج تہاڈے بازار وچ قرآن چک کے ٹر پوے اونوں سب تو اگے رکھ دیو کڈ نہیں کردے. تے جڑا صاحب قرآن نوں موڑیاں تے چک کے چڑھائیاں پیا چڑھدا ہے کائنات وچ باد نبیاں دے جتھے بھی ساڈے پیارے دوست میاں بلال اشرف صاحب نے اللہ انہاں نوں خوش رکھے سلامت رکھے انہاں دی عزت دی حفاظت فرمائے. او ماشاءاللہ سعودی عرب نے او جتھے بھی بلال بہ جائے نا ہوندا سعودی عرب ہی ٹھیک ہو گئی. اللہ انہوں نے خوش رکھے اس دیش وچ اللہ سارے انہوں لے جائے. کچھ ہی آخو وہی کوئی تے دیش ہے مکے تے مدینے دی رب سیر کرا دے وے مکے تے مدینے مکہ مدینہ دی رب سیر کرا دے وے پڑھ لو سارے مکہ مدینہ دی رب میری مجبوری ہے جڑا بندہ نہ بولے میں کوئی کماں گا میری محفل چ یا گنگا نہیں بولدا
یا جڑا گھرو ڈر دے مکے تے مدینے دی رب شہر چھوڑو امریکہ دیا شہراں چھوڑو پر لندن امریکہ برطانیہ دیا شہراں اگر تینوں شہر دا شوق ہے نا خدا دی قسمیں یا مکے چکر لا یا مدینے چکر لا او شاہ کے پٹھان گیا نا پٹھان حاجتے خانے کعبے تھک گیا طواف کیتا صفا مروہ دی سعی کیتی عرفات گیا مزدلفہ گیا منا گیا بھج بھج کے پٹھان تھک گیا تھک گیا پٹھان تے جدوں گیا نا مدینے اوتھے آرام نال کھڑا روشنی پڑھدا سی نال کہے یا رسول اللہ تمہارا روزہ بہت اچھا ادھر صفا بھی نہیں ہے مروا بھی نہیں وہ تھک گیا سی ہوں میں جملہ کہنے لگا علماء دی موجودگی چ ادھر صفا مروا کیوں نہیں ادھر چکر کیوں نہیں اللہ فرماندا ہے تینوں چکر لان دا شوق ہے نا میرے گھر دے لا کیوں ساڈے نبی چکر چ پایا نہیں دنیا دے چکرا چوں کڈیا ہے تے کعبے دے چکرا چ پایا ہے ایتھے چکر لاؤ چکر چڑھ دا ماشاءاللہ اوتھے چکر لاؤ تے چڑھے ہوئے لٹ جاندے سڑک سرگوتے تک بندا وہ گیا کعبے حج تے ٹینشن کرائی نہ جدوں تے فریش ہویا کھانے کعبے دے سامنے کھڑا ہو کے کہنوں اللہ سائیں آ گل سن ساڈے علاقے کوئی گناہ کرے تے پھدیا جاوے نا اسی اودا کردے ہیں منہ کاڑا باتوں دی کردے ہیں ٹنڈ باتوں نوں پورے چک کے چکر لوانے تے چکر لوا کے انہوں معافی دینے آہ دھوپ تو رنگ بھی کاڑا ہو گیا ہی میرا اٹینڈ بھی میں کرائی کھڑا تے چکر بھی لائی کھڑا ہوں خیال کی ہے نہیں سمجھ آئی ہوں کی خیال ہے مینوں اجلا رب نے کیا ہونا ہے اجے بھی خیال پوچھنا ہے کیوں خانے کعبے تے پہلی نظر جڑی پوے نا تے بندہ جڑی بھی دعا کرے قبول ہوے پوے کعبے تے لکڑی دا کعبہ نہیں لوہے دا نہیں کپڑے دا نہیں کھرنے والے دا بھی نہیں او خانہ کعبہ پہلی نظر پاوے تے بندہ جڑی دعا کرے قبول ہوندی اللہ تانوں وی لے جائے اللہ مینوں وی لے جائے ایک دعا میں بھی دسن لگا میں اتھے دیکھیا دو دو تین تین گھنٹے مولانا بیت اللہ دے سامنے لوگ روندے نے ایک بابے نے اے گل سنی نا کسی کولوں کہ اللہ جڑا کعبے تے پہلی نظر پوے تے جڑی دعا منگی جائے قبول ہوندی ہے انہیں جلسے وچ بہ کے آکھیا اللہ جے موقع دے نا تے جڑی میں منگنی ہے نا وہ کسے بھی نہیں منگنی اور رب نے بابے جی سن کیونکہ جدوں چٹے وال لے کے آندا ہے نا یہ سارا دن دا جو بھی کردا ہے راتی چٹے وال لے کے رب دے بوئے تے آ جاندا ہے اللہ کہندا تیرے دن دے اعمال ویکھاں تے تینوں کھچ دیاں رات تیری حرکت ویکھی جڑی تو چٹے وال لے کے سارے ستے نے تو تہجد پہ پڑھنے جا تن کے رکھ تن کچھ نہیں کہن بابا گیا اللہ نے موقع دیتا خانے کعبے دے سامنے کھڑا ہویا کوئی لمبی دعا نہیں منگی کوئی عربی کوئی فارسی کوئی لمبی دعا نہیں منگی ادھا منٹ نہیں لایا کعبہ سامنے کہندا یا اللہ جو بھی منگا جدو بھی منگا جتھے منگا دیندا رہی میری بس سے کوئی نہیں سمجھا میں کی کہہ گیا تین گلاں کیتیاں تین جو بھی منگا جتھے منگا تے جدو بھی منگا کر وعدہ قسم خدا دی یہ بابے پیچھے کی چھڈیا ہے بابے بابے ہوندے نے پاجی تے جدوں بندہ بیت اللہ تے چکر لاندا ہے نا
تے نالے اپنی بے بسی دیکھ دے کہاں میں اور کہاں یہ گھر، کہاں میں کہاں یہ گھر، تو پھر بے بس ہو کے کہتا ہے شکر ہے تیرا خدایا، بس کریے شکر ہے تیرا خدایا، میں تو اس قابل نہ تھا، تو نے اپنے گھر بلایا، میں تو اس قابل نہ تھا، مدتوں کی پیاس کو شراب تو نے کر دیا، جام زم زم کا پلایا، میں تو اس قابل نہ تھا۔ اللہ لے جا مکے، اللہ لے جا مدینے، میں پھر واپس آوا۔ بھائی جڑا قرآن چک کے ٹر پوے اونوں کنڈ نہیں کر دیو، کیوں اکھے جی دیا تے قرآن ان کی کری نو کنڈ کیوں کری؟ میں کہ جڑا بندہ اج قرآن چک کے ٹر پوے تے بازار وچ جاندا ہوے سارے پیچھے ہوندے نے، قرآن والا اگے ہوندا ہے جنے موڈیاں تے چکے ہیں، پھر نہیں بولے، پھر نہیں بولے۔ جدو صدیق نے حضور نو چک لیا، میرے شیخ مولانا جال قاسم صاحب کہندے سی روندیو صدیق مصلی لے گیا، روندیو خلافت لے گیا، اے صدیق اج نبی نو وی لے گیا جے، بیٹھ گیا جدو حضور صدیق دے کنے، دونوں قدم نبی دے لگے صدیق دے سینے، دونوں ہاتھ نبی رکھ لے صدیق دے سر تے۔ ہائے بولا نا، کوئی بازار جاندا پوچھ لیا مولا عثمان شاکر صاحب ٹائم تھوڑا ہے دکان کھلی ہے، مسئلہ دسی جاؤ کی صدیق کینو کہندے نے؟ اے نہ کہن بھی تے جمعے تے آ جائے، اے نہ کہن چل بخاری بھی کھاواں، اے نہ کہن چل تینوں میں قرآن دی تفسیر وچ صدیق ثابت کراں، اے ٹردا ہویا دس دےوے گا کہ جدا دماغ نبی دے ہتھاں چ ہووے، جدا دل نبی دے پیراں چ ہووے، اونوں صدیق کہندے نے۔ کائنات تے بعد نبیاں دے، کائنات تے بعد نبیاں دے صدیق دا رتبہ عالی اے، صدیق صداقت دا منبع، صدیق دی شان مر حدر وچ نال رکھیا، کل کائنات دیوالی اے، جڑا نام صدیق تو ٹھردا اے اودے جسم وچ خون حلالی اے۔ اساں ہیں حبدار صداقت دے، کر لو ہے خدا دے بندے ہو، بولیا کرو مولوی نال، اس لیے بڑے بول دے ہو جب مولوی کہندا ہے اور قبول ہے امن جی جی
جی قبول ہے جی پوری زندگی کہندے ہو منو نا کی نہ لڑیا جدوں میں کہیا سی قبول ہے بولیا کرو مولوی نال چنگا ہوندا ہے اساں ہیں سبحان اللہ اساں ہیں حبدار صداقت دے تے صدیق دا بڑا احسان جدا لقب فاروق آدم ہے ہر محفل وچ دی شان سب کچھ وار دیتا اس مرد دا نام عثمان جڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان جڑا نام علی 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 نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان مولانا عثمان صاحب کرتا مولانا فاروق صاحب کرے فکر جس دے دل دے اندر نہیں عشق صدیق ولی دا او وی جان ایمان تو خالی ہے جڑا دشمن عمر جری دا او وی کدی نہ جنت جاسی تینوں نہیں پیار عثمان غنی دا آدم او بھی پکا کافر جڑا نہیں حبدار علی دا آدم او بھی پکا کافر جڑا نہیں حبدار آکھو یار جی علی دا نام آیا ہے تے نال ایک حسن حسین دی گل وی کر چھڈی سبحان اللہ جیو جیو نعرہ تکبیر حسن حسین زندہ باد حسن حسین زندہ باد تاکہ پتہ لگ جائے یہ صدیق والے ہی علی والے نے اور علی والے حسن حسین والے نے چلو ایک جملہ کہہ کے پھر میں آپ کو حسن حسین کی شان سناتا ہوں جڑے نبی دے نال نے نا اسی انہاں دا اکھاں دا نور بنایا ہے تے جڑے نبی دے وچوں نے نہیں پہنچے میں کیا کہہ گیا جڑے نبی دے نال نے صحابہ اسی انہاں تو جانواری ہے تے جڑے ہیں نے وچوں ہوندیاں نے پھلاں دیاں کئی قسماں ہوندیاں نے 25 لاکھ دی آواز ہے ہاں تہانوں کی پتہ یہ تو مولانا عثمان صاحب کا شکریہ جنہیں تھوڑی زیارت کرائی ہے سارا پیار یقین جانو کوئی دن شاید کوئی خالی ہوتا ہو جب مولانا عثمان صاحب کا ذکر گڈی چ بندہ نہ کرتا آج یاری کا پتہ لگا یقین جانو حالانکہ ریاست فروکی مولانا عثمان صاحب نے پتر کہندا سی جی نہ کہے پتر میں سمجھ کے پریشان ہاں بڑا کیڑا او ہاتھی کھڑا سی دریا وچ تے چوہا وڑیا چوہا کہ ہاتھی نوں کہندا اوئے
ہاتھ ڈر گیا بھی جڑا ایڈا چھوٹا ہو کے تو منہ دھمکی پیا لاندا ہے جی سرکار تیری عمر کتنی ہے ہاتھی کہنے لگا 60 سال ہوں ہاتھی ڈر دیا کچھ جان کی امان پاؤں تو میں پوچھ سکتا ہوں کہ آپ کی عمر کتنی ہے کہنے لگا میری بھی 60 سال ہے میں بیمار رہا سمجھا ذرا سبحان اللہ کہو پھر واپس آئیے ذرا یار پھر کہو ہندیاں نے پھلاں دیاں کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن کئی تک تک انہاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فین دو پھل دنیا وچ انج دے بھی نے جڑے میرے نبی دے جلدہ چین پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین واہ حسین واہ حسین واہ حسین ماشاء اللہ نعرہ تکبیر ایڈی جلدی میں جان نہیں لگا جن تھوڑے چہرے تو خوشی آ گئی نالے شیر ایک ہی ہوتا ہے میں آیا جدے کوئی شیر ہے میں بڑا چوڑا ہو کے بیٹھا سی میں اج شیر ہاں تسی جلدی جلدی میرے کو لگا واپس لے لے اے شیر ہے ماں جمیا ساڈا یار بھی ہے ساڈے نال کردا پیار بھی ہے اسا بھی پیار دا کیتا اقرار بھی ہے تانوں کیڑا ساڑ بھی ہے آلہ ہے دو جہاں سے پتا میں نے تسی ہوں کوئی نہیں بولنا آلہ ہے دو جہان سے گھرانا حسین کا آلہ ہے دو جہان سے گھرانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ایک پل کی تھی بس حکومت یزید کی صدیاں حسین کی زمانہ حسین کا آ واپس آئی ہے جڑا نبی نو چک لے اگر قرآن کریم کو بندہ اپنی جھولی چ رکھ کے پڑھتا ہوئے یا سرانے تے رکھ کے پڑھتا ہوئے کوئی عقل مند بندہ چاہے وہ سین شاہ ہو شین وہ دی توہین نہیں کرتا کیوں بھائی یاروں تینوں میں کی آکھاں تیرے اگے قرآن یار میں تینوں کی کہاں تیری چولی وچ قرآن ہے تیری مسجد میری مسجد دیو بندی بریلوی بھابیاں دی مسجدے کوئی قرآن پڑھدا ہوے او دا لوکی حیا کردے نے بھائی تیری چولی وچ قرآن ہے تینوں کی کہاں تے جیدی چولی وچ صاحب قرآن ہے جدی گود صاحب قرآن اور
پڑھن والا صدیق اس کے کیا کہنے لوگ خوش ہوتے ہیں ہم نے اپنی بیٹی کا رشتہ بلا مولوی صاحب کو دیا بلا عالم مفسر محدث خطیب ہمارے دروازے پہ دلہا بن کے آیا پورے محلے والے کہتے ہیں یہ گھر بڑا خوش نصیب ہے ان کا داماد حافظ قرآن ہے یہ دے بوئے تے حافظ قرآن دی برات آوے انہیں سلام کر دے ہو ہائے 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 جے دے بوئے تے حافظ قرآن آوے انہوں سلام کر دے ہو اور جے دے بوئے تے صاحب قرآن آوے اور کہتے ہیں میں سیدہ فاطمہ طیبہ فاطمہ عابدہ فاطمہ ساجدہ فاطمہ قائمہ فاطمہ صائمہ فاطمہ صابرہ فاطمہ شاکرہ فاطمہ عاملہ فاطمہ عالمہ فاطمہ زاہدہ فاطمہ مجاہدہ فاطمہ حافظہ فاطمہ قاریہ فاطمہ حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ نبی دے گھر جمی حسنین دی امی آپ کی عظمت کو بھی سلام کرتا ہوں جب نکاح ہو رہا تھا میں کچی بات نہیں کرتا ہوں تو میں خوش نصیب ہوں میری کرن کسی خطیب دا ہاتھ ہوے وہ چوڑا ہو کے ٹردا ہے جیہدے پیچھے مصطفیٰ دا ہاتھ ہوے فاطمہ جی تینوں ولیاں دا سردار قبول ہے نکاح ہو رہا ہے زہرا جی تینو ولیاں دا سردار علی قبول ہے جی قبول ہے ایسا تینو نبیاں دا سردار قبول ہے نبی کی بیٹی امتی کے گھر امتی کی بیٹی نبی کے گھر نبی کی بیٹی کو حسن کہتا ہے امی جی حسین کہتا امی جی زینب کہتی امی جی ام کلثوم کہتی امی جی نبی کی بیٹی کو یہ چار فرد امی کہنے والے ہیں لیکن جو امتی کی بیٹی نبی کے گھر آئی ہے جو بھی کلمہ پڑھے گا اس وقت تک مومن نہیں کہلائے گا جب تک ایسا کو ماں نہیں مان لے گا جو غصہ کرے وہ جلالی ہوتا ہے جو پیار کرے وہ جمالی ہوتا ہے جو ہاتھ پھیلائے وہ سوالی ہوتا ہے کوئی کم ظرف تو کوئی عالی ہوتا ہے جو سوچوں میں رہے وہ خیالی ہوتا ہے جو باغ کو پانی دے وہ مالی ہوتا ہے جو نبی کی ازواج کا احترام کرے حقیقت میں وہی بندہ حلالی ہوتا ہے آؤ ذرا قرآن والے دی شان کی میں بیان کراں مسجد اقصائے تورات والا پیچھے قرآن والا اگے زبور والا پیچھے قرآن والا اگے انجیل والا پیچھے قرآن والا اگے مولوی جی جتے حضور آ جان اتے نبی بھی اگے نہیں ہوندا یار کسی کے خلاف گل کی تھی پریشان ہو گئے جہاں حضور مسجد اقصی میں مصلی خدا نے مصطفیٰ کو دیا حضور آخر پہ آئے تو خاتم الانبیاء ٹھہرے مصلی پر آئے امام الانبیاء ٹھہرے اچھا آخر جملہ کہتا ہوں زندگی باقی پھر ملاقات باقی اللہ خوش رکھے اللہ برکت دے جی اللہ سلامت رکھے مولانا اللہ تعالیٰ سلامت رکھے اللہ خوش رکھے اللہ برکت دے ہے تو جو اے بڑے آن دا پیار ہے چھوٹے آن جدو بڑے پیار کرنا چھوٹے پیار تو نجائز فائدہ بھی نہ اٹھا ہے تو جو تھوڑی اللہ اکبر جے سبحان اللہ کہو تو ایسا جملہ کہاں ایمان تازہ ہو جائے ہم تو کبھی لڑائی کرتے ہی نہیں ہم تو لڑائی ختم کرنے والے لوگ ہیں ہم کینچی نہیں سوئی ہیں کینچی کاٹتی ہے حالانکہ مہنگی ہوتی ہے سوئی جوڑتی ہے حالانکہ سستی ہوتی ہے جڑے مولوی کٹتے ہیں نا یہ بڑے مہنگے
قسم خدا دی جیڑے مولوی توڑ دی گل کر دے نا وہ لکھ تو شروع ہوندے تے جڑے جوڑ دی گل کر دے نے کدی گھرو کھا ہوندے نے کدی اگلے دی لے ہوندے کیوں کینچی توڑتی ہے سوئی جوڑتی ہے ہم توڑنے والے نہیں ہیں اگر آپ توجہ کریں تو جملہ کہتا ہمارے نبی کا نام بھی جوڑ والا ہے لو قبلا پھر کہو پھر کہو آواز نہیں آئی آواز نہیں آئی مزہ نہیں آیا اچھی سنا جس کسی نے کلام محمد سنا جس کسی نے کلام محمد ہوا دل و جان سے غلام محمد غلام محمد ہوا ہے نہ ہوگا میسر کسی کو ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد صلی اللہ صلی اللہ صلی اللہ ہمارے نبی کا نام ہی جوڑ والا مسجد اقصی میں مصلی حضور کو خدا نے دیا ہم نے کہا بالکل ٹھیک ہے مسجد نبوی میں صدیق کو مصلی مصطفیٰ نے دیا ہم نے کہا بالکل ٹھیک ہے یار دونوں کی ہو گیا تسی داد نہیں دے سکتے وہ بیماری پہنی ہو ہے تو زبان دی داد کمال ہو گئی یار ساڈے مولا غلام اللہ خان رحمۃ اللہ فرماتے سن ہم نے روکا تھا غیر اللہ کے نام کا نہیں دینا تم نے کہا ہم اللہ کے نام کا بھی نہیں دیں گے ترقی کرو نہ تہاڈی جیب ہلدی ہے نہ جیب ہلدی ہے اتنے سانو مولوی پڑھن نہیں دیں جڑے کٹے سیبا تو نہیں پڑھن دیں بندے تو پڑھن دیں تو اسی مولوی نو کوئی شاہ ثابت دیتی ہے سیب دیتے تھے گیارہ ٹکڑے امرود دیتے تھے گیارہ ٹکڑے کیلے دے گیارہ ٹکڑے ایک مولوی نے میں کہا تو ٹوٹے کر کے قرآن کو دینا اے تو روٹی کو دینے نے دے فروٹ کو دینے نے انہوں نے کہا مولوی صاحب جی سانو ٹوٹے کر کے فروٹ دے دینے نا اسی بھی ٹوٹے ٹوٹے کر کے انہوں نے دین دینے اسی کو ثابت دینے ہوں بندے دے پڑھن نہیں اس واسطے باجی ہاں نہ کریا کرو وہ ایک بندہ گیا قبرستان کو گزریا تے قبر کھودے پہ ایک بندہ اس اچھی کیا السلام علیکم یا اہل القبور تے نال ترجمہ پیا کرے تسی آ گئے ہو اسی آون والے آئے او وچ لکا بیٹھا سی انہوں نے کہا کہندے ہو تے اوندے نہیں او دے پیر پٹی انہوں نے کہا یا اللہ میں تے ایویں مذاق کیتا سی پھس گیا جو انہیں سر چک کے ویکھیا تے 120 دی رفتار تے بولیا کرو چنگا ہوندا مسجد ہی بیٹھ کے اللہ رسول کا نام لے خوش ہو کے بولے مصلی دیا صدیق کو نبی نے وہاں خدا نے مصطفیٰ کو مصلی دیا ہم نے کہا بالکل ٹھیک حضور انبیاء کے امام مصطفیٰ نے صدیق کو مصلی دیا صدیق صحابہ کے امام بھائی اس لیے نبی جس کو جھنڈا دے ہم مان لیتے ہیں نبی جس کو مصلی دے ہم مان لیتے ہیں